تو چنگا وہی ہے جڑا ہر حال چ شکر کرے. کہ بلا عاشق بڑا وڈا ایک ہویا محمود غزنوی, بڑا وڈا ایک عاشق ہویا ہے. گل معرفت دی سمجھ آیا جے. اج میں دے رہا تمہیں اپنی مرضی دا سودا. اگے تو جے کتے زندگی نے وفا کیتی تو مڑ جو تسی آکھو گے وہ دے دیاں گے. ہاں جی, محمود غزنوی ایک بادشاہ ہویا بڑا وڈا. قبلہ ایک دن انہیں اپنے سارے وزیراں بلا کے نا خربوزے منگوائے. کی منگوایا؟ خربوزے منگوائے. بڑا ہی ہوندا ایک نا نرالا تے بڑا ہی لاڈلا تے بڑا ہی ہوندا نا پیارا وزیر سی جن دا نام سی سید ایاز. اے ایاز سید سی, ایاز. کہ بلا سارے نو دتے مٹھے خربوزے, جان بوجھ کے نا اپنے لاڈلے نے دتا پھکا. پھکا دے چھڑیا. انہوں نے بھی چپ کر کے کھا لیا. چیز دی جڑی مٹھاس ہے یا کھٹاس ہے یا پھکا پن ہے کہ بلا چہرے دا رنگت دس دی ہے. کوئی مٹھی شاہ کھائیے تو چہرہ کھل جاندہ ہے, کوئی کھٹی کھائیے تو متھے تے وٹ پہ جاندے, کوئی پھکی کھائیے تو بندہ منہ بے سوادہ جا کر لیندا ہے. صدقے جاواں اس عاشق تو ایڈا پکا سی منہ دی رنگت نہیں بدلن دیتی. آخری پھاڑی رہ گئی تے عاشق بول کے کہنے لگا محمود غزنوی چنگا یار ہے صلح نہیں ہماری. وہ چنگا یار ہے صلح نہیں ہماری. آکھیا بادشاہ سلامت تیرا صدقہ کھانے والا. منہ چپائی تے بادشاہ دا پہلا سواد جاندا رہا. کہنے لگا یار چنگا یار نکلیا, چپ کر کے چپ وٹ گیا ہے تے جے تیری قسمت چ پھکا آئی گیا سی تے مینوں کہندا تینوں میٹھا دے دیندا. پر اگلی گل میں کرنی, مینوں پتہ لگنا بھی تسی میرے نال راضی بیٹھے ہو. سنی ناراض بھی تے ہو جاندے نے نا, بڑی لاڈلی جی قوم ہے نا. اللہ اکبر. آکھیا یار جے تیری قسمت چ پھکا آ گیا سی تے مینوں کہندا تینوں میٹھا دے دیندا. عاشق دا جواب سنیا جے, کہندا بادشاہ سلامت صدقے جاواں تیرے قدماں تو قربان ہو جاواں. 40 سال ہو گئے نے تیرے بوئے تو کھاندیاں تے اج تک میٹھے کھوائے ہو, جے ایک پھکا آ گیا تے گلا کادا ہے. ہائے ہائے ہائے, گلا کادا ہے جے پھکا آ گیا. کسے ٹائم وہ مرچ نہ دے دے تے موڑ بھی شکر کر لیا تے کسے ٹائم اگر وہ پاویا نہ دے دے, نہاری نہ دے دے تے موڑ بھی شکر کر لیا. رنگ تے سارے ہوندے نے نا, تے مور انعام بھی تے رب نے یہ فرمایا ان اللہ مع صابرین, بھی میں صبر کرنے والےاں دے نال ہاں. میں صبر کرنے والےاں دے نال ہاں. جے میں گل کرن لگا سی بھی زندگی چ کوئی اوکھا موکھا وقت آ جاندا ہے تے قبلہ علامہ ندیم صاحب حقیقتاً میرے سچے اور لنگوٹی یار نے. اور ساڈا جو تعلیم دا یعنی جو ساڈا سٹڈی دا سفر سی نا وہ کٹھے ہویا ہے تے محبت ہے سی تے اج ویکھو آئے بیٹھے ہیں. آپ دا حکم سی تے سر متھے تے رکھیا. ہاں جی, محبت ہے یا تے آج تک وہ سفر جاری ہے تے دعا کرو کہ سدا جاری رہے. ہاں جی, اللہ اکبر. تے میں سب تو پہلے فون کڈ کے تے انہاں دا نمبر ڈائل کرنا ہے. حضرت صاحب مینوں فلانی مشکل آ گئی ہے. انہیں کہنا یار میں ہے آجوں ہاں, میں اپنی گل تک جا, میں ہے آجوں ہاں. میرا سینہ ایڈا چوڑا ہو جانا جدو میرا یار میرے نال ہے تو پھر کاہدی ٹینشن ہے. تے یار پھر وہ بنانا کہ جتھے سب تو وڈی مشکل آنی ہے اوتھے تینوں لب جائے جڑا فوراً اپڑ جائے. تے یار بھی وہ چنگا ہوندا جڑا فوراً آ جائے, ورنہ جڑا آکھے بھی 10-20 منٹ صبر کر ادو تک بندے ویسے تو چھڑ دے. ہاں جی, قبر وچ سجنا ہر بندے نے تیرا قبر دی کن تک ساتھ رکھنا ہے. اگے کھیڑی آمنہ دے لال دی, اگے کھیڑی سرکار مدینہ دی. تے جے فون نمبر لینا ہی نا تے ساڈے ورگے عاشقاں کو بہ جا قبلہ حضرت صاحب ورگے عاشقاں کو بہ جا تینوں ڈائریکٹ نمبر دین جیڑا اگوں نہ بیزی ہوئے گا نہ بند ہوئے گا, ہر وقت کھلا ہوئے گا.
جو کہہ دے وہ کہ تو رب دا قرآن ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فرمایا بند کدی نہیں ہویا وہ جدو زمانے تو ہار جاویں میرے یار دے بوئے تے آ جاویں تینوں چک کے میرا محبوب سینے کے نال لا لوے گا میں تینوں بے سہارا نہیں چھڈے گا تینوں بے سہارا نہیں چھڈے گا جدو تیرا دل کرے آ جائیں اللہ اکبر کبیرہ تے آج دی رات میں تے تسی سرکار دی رحمت دے طلبگار ہاں تے تاں ہی تے میں کہنا ہوندا وا رحمت میرے حضور دی رحمت میرے حضور دی واجاں پئی مار دی رحمت میرے حضور دی واجاں پڑھ لو جنوں آندا ہے رحمت میرے حضور دی واجاں پئی مار دی آجا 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 گناہگارا میں تینوں بچا لواں